تازالہ تھے سجدہ گزر گئن کہہ دن حالات ہیں جین کلام مقدس دے اندر یاری لالی تیے ایدے نال دوستی لئیے دلی احترام کی تے اللہ عزتان صحیح فرمے دے اللہ تبارک و تعالی جو آکسن جو لوگ جو اکی میں ہو سکتے عقل نہیں منے دا میدان ہی کو بل ایک قرآن والے جتھاں پسینے دی وجہ کنے چمڑا ادھڑدا سڑدا کھڑا گلدا کھڑا ہو سی ساری مخلوق پریشان ہو سی ہکی جاتے ایک ہی میں تھی سی دنیا دے اندر اللہ نے دکھا لی تھی دنیا دے اندر واضح ہو گئے اللہ نے فرمایا سارا قدرتا میں رب کو ان جی میں چاہاں میں کر سکتا میرے اگو کوئی دیر کہیں نہیں اے رب دے اگو کہیں دیر اے جٹ بھی مسئلہ سامنے سمجھ سکتے جو گوں کو ڈوہیں دے اور ترے تھنے دے وچوں کھیر سہیاں دے ایک تھن دے وچوں ایک دھار خون والی تے ایک دھار کھیر والی تے ایک خون والی یا بعض اوقات تھی دے جو میکس خون آدھے آدھا تا اتو ہکی جاتو پہ این رب نے یہ جا نظام بنا لیتے قدرت دا اللہ نے بن لا لیتے جو او آپس دے اندر نہیں رلدا یہ جا بن لائے جو ایک جڑی قطرہ خون آلائے اوندے اتے جڑا قطرہ کھیر آلہ دا پہ اوندے چ نہیں ملدا او اوندے چ نہیں ملدا دنیا دے اندر بھی اللہ نے بیاں بھی مثالہ نسا دیتے ہیں پرے نہ تھیں کہ نیڑے نیڑے ساری جگہ تے پانی اللہ نے کوڑا کر چھوڑی تو جتھا کوڑا پانی ہے اتھیں ہک جاتے اللہ نے پانی مٹھا بڑا چھوڑے دھرتی تا ہکا کھڑی ہے لو نشاء جعلناہ اجاجا فلولا تشکرون وهو الذي مرج البحرين هذا عذب فرات وهذا ملح أجاج اللہ نے فرمایا حشر والا نقشہ او بات اندر دیکھو دنیا اندر دیکھ رہے ہو سارا علاقہ کوڑے پانی دی لپیٹ دے اندر بلہوں علاقے دے اندر ایک جاتے ایو جیاں پیپ لین لاری تے جو اتھو بالکل مٹھا پانی ہے میں قدرت دے بن لاری تے او اوندے چ نہیں ملدا تو او اوندے چ نہیں ملدا اللہ نے فرمایا میدان ہک ہو سی ہک میدان دے اندر قرآن والا سائت لے کھڑا ہو سی بلکہ کوئی پریشانی نہ ہو سی بلکہ کستوریں دے ٹبیاں دے ہوتے ہیں دسترخوان لگا ہوا ہو سی قسم و قسم دے میوے کھا رہا ہو سی حکم تھی سی کلو وشربو حنیم بما اسلفتم فی الایام الخالیہ اے جنہا کر کیا ہونا دا بدلہ تے کو نصیب کیتے جو دنیا دے اندر مشقہ برداشت کیتا نہیں حافظ قرآن رات دے جگارے کیتے ہنی گرمی سی آئی سفر برداشت کیتے ہنے بکترے برداشت کیتے ہوئی آج ہونا سارے دا بدلائے اور تیرے واسطے سارا نظام ہے تو اللہ تبارک و تعالی ہونا جنہ کو پسند کریں دے ہونا کو دولت نصیب فرما لیں دے اور حضرت موسیٰ علیہ السلام دا وقت حضرت موسیٰ علیہ السلام دے وقت دے اندر جڑے پیغمبر دی نہیں منی حضرت موسیٰ کلیم دی قوم نہیں منی اللہ ہونا کو دکھا لیتا اللہ نے طوفان بھیج دیتا جلے طوفان آئے اور سارے دے سارے ہون پانی بہدن تو پانی دے اندر غرقن اور کئی جبہاراں کھڑے ہو گئے بہدن تو پانی دے اندر غرقن کوئی شے نہیں مل دی اور نال سامنے مسلمان دا گھرے پیغمبر دے غلام دا گھرے پیغمبر دے منن والے دا گھرے اور درمیان دے اندر کوئی دیوار موجود کہیں نہیں اون قدرت دے اپنی رحمت دے نال بن لا دیتے او پانی اوڑے نہیں ملدا
اور انہاں دا بالکل بیڑا سکا پہ، اتھا پانی موجود کوئی نہیں، کوئی طوفان کوئی نہیں۔ اللہ پاک نے فرمایا دے گنو میدان حشر دے اندر بھی میں ہو سی جڑے میرے منن والے حسن، او تا آرام سکون دے اندر حسن جڑے نہ منن والے حسن، اور اے سورج دی وجہ کنے ہونا کو عذاب ہو سی۔ ایویں اللہ پاک نے فرمایا ول جڑے ویلے ہی دے بعد بیا عذاب نازل کیتم جو انہاں دے اتے مکڑیاں بھیج دیتم، اور جلے مکڑیاں بھیج دیتم سارا باغ انہاں دا صفا کر گن، اور ایک درخت سانجا ہے جڑا سانجا درخت ہے ایک پاسے کنے اے غلام رسول دا ہے نبی دے تابعدار دا ہے، اور بے پاسے کنے او غدار دا ہے، اور جلے دی نیت دے اندر فرق ہے میاں اوبا پاسا میں گھنن تے اے با پاسا تو گن، بل جڑے ویلے اوبا پاسا اونگی دے جڑا پھل پہلے موجود کو نہیں جڑے مسلمان دے حصے دے اندر ہے او تو پھل اندر ہو گئے تو سر سبز ہو گئے، تے جڑا کافر دے حصے دے اندر ہے ولا او ختم ہو گئے۔ ایویں اللہ پاک نے خون دا عذاب نازل فرمایا، اللہ نے جل خون دا عذاب نازل فرمائے، اور پانی دے اندر خون، ہر کھاون پیون دی چیز دے اندر خون، بڑے پریشان، حتیٰ کہ فرعون نے آکھا میاں این کرو جو ایک مسلمان جڑا ہی مسلمان کو بھی سجے تے نال کافر کو بھی سجے، ہکے برتن دے اندر پانی پاتا گے، ہوا وال ای کیا آکھے لانتی نے ہون پانی تو بھی پیتے اے بھی پیوے، جڑا ہوں برتن دے وچوں مسلمان پیدا کھڑے او بالکل صاف تے شفاف پانی ہے، اور جڑا اے ظالم پیدا کھڑے او خون ہی خون ہے، اور بل جلے اینک نے ہٹے والا کیسا این کرو جو تو مسلمان پانی دی کلولی کر کے تو ہی دے منہ سٹ، مسلمانوں جڑے ویلے ای مسلمان دے منہ دے اندر پانی ہے جڑے اون دے منہ چگے خون ہے، لہذا سارا قدرتا میرے رب کریم کو ان یہانے قیامت دے میدان حشر دے اندر بھی جڑا اللہ دی منن والا ہو سی او سکون چو ہو سی، جڑا نہ منن والا ہو سی بے سکون۔ ایمیں واقعہ سن دو حضرت نوح علیہ السلام دے دور دے اندر حضرت نوح علیہ السلام نے اعلان فرما لیتا میاں جڑا میری کشتی دے اندر سوار ہووے سی نجات پاوے سی، جڑا میری کشتی دے اندر سوار نہ ہویا او ہلاک ہووے سی۔ ایویں خدا دا عذاب آدھا پہ تے ایویں پیغام ایک بڑھڑی اماں ایمان والی کو بھی لے لیتا، اماں اللہ دا عذاب آمن والا ہے جڑا میری کشتی دے اندر سوار ہووے سی او کامیاب، جڑا ای کشتی دے اندر سوار نہ ہویا ناکام ہووے سی۔ اور آکھن لگی با میرا بچہ جڑے ویلے خدا دا عذاب آوے تو میں کو بھی نال سوار کری میں کو ڈسامی، اور لوگوں اے حضرت نوح علیہ السلام کو بھول گئی او ذات صبح کو کوئی نہیں بھولیں، اور جلے طوفان آئے حضرت نوح علیہ السلام جڑے سوار ہو گن چلے گن، اور کچھ عرصہ دے بعد حضرت نوح علیہ السلام دے ذہن دے اندر تائے جو اے جنا عذاب خدا دائے جڑا پہاڑ بھی جائے کرے نہیں بس سکے، ہاتھی نہیں بس سکے، کوئی شاہ نہیں بس سکے، اتھا بڑھڑی اماں دی کیا حیثیت ہے، اندے گریڑے دی کیا حیثیت ہے، لہذا ایویں اتفاقاً انتے دیکھن گریڑا اویں کھڑے، اور جلے گریڑے دے اندر ونجن تو اماں آرام سکون دے نال بیٹھی سکون دے نال، اور جلے اندر گنتے آکھن لگی ابا ہاں آگے خدا دے عذاب دا ٹائم بس میں تیاراں۔ آپ نے تبسم فرمایا اماں جائیں انتظار دے اندر ہمیں جو اللہ دا عذاب آ بھی گئے تے چلیا بھی گئے، اور ایک گریڑے کو کچھ نہیں کر سکیا، جائیں کنے پہاڑ نہیں بچ سکے، جائیں کنے درندے جانور نہیں بچ سکے، لیکن ایک گریڑا کراس نہیں کر سکیا،
ایویں حضرت ہود علیہ السلام دے دور دے اندر جلے قوم نے بغاوت کیتی اللہ پاک نے فرمایا اے ہود علیہ السلام لہذا ہن میرا عذاب آدا پہ فَأُهْلِكُوا بِرِيحٍ صَرْصَرٍ عَاتِيَةٍ سَخَّرَهَا عَلَيْهِمْ سَبْعَ لَيَالٍ وَثَمَانِيَةَ أَيَّامٍ حُسُومًا فَتَرَى الْقَوْمَ فِيهَا صَرْعًا كَأَنَّهُمْ أَعْجَازُ نَخْلٍ خَاوِيَةٍ فَهَلْ تَرَى لَهُم مِّن بَاقِيَةٍ ہن اللہ دا عذاب میں اللہ نے فرمایا میں عذاب نازل کریں دا پیا ہوا دا 7 راتیں تے 8 دیوہاراں مسلسل ہوا تیز آئیے جو ہاتھیں کو نہ چھوڑے سے درخت کو پانے کنے کڑ کے بھکا سٹے سے مکانے کو بنیادیں کنے پکڑ کے پٹھا کر چھوڑے سے اے سارا نظام درہم برہم کر دیتے سے پیغمبر کو حکم آئی سونا پیغمبر جڑے ایمان گھرنا مڑوالن اپنے پاسے کنے لکیر چھکے گول دارا لکیر چھکے انہ ایمانداریں کو ہونا دے اندر بلھا دے میں لوگوں جیڑی ہوا کنے کوئی شائی بھی محفوظ نہیں ہو سکی درخت کو ختم کر دیتے اور او سارے جانوریں کو جہجڑے بڑے جانور ہن سارے کو اڑا چھوڑے اور اے بڑے قد والے نے چاہ کے پٹھا انہ کو مار دیتے ایویں کھجی دے دھت دکار لہوئے دکار ایویں پے ہویاں اہجڑے قدو قامت والے لیکن پیغمبر دی چھکی ہوئی لکیر کراس نہیں کیتی معلوم تھیا سارا نظام کے دے ہاتھ دے اندر ہے اللہ پاک دے ہاتھ دے اندر ہے اللہ پاک نے فرمایا جڑا میری پیغمبر دی منن والا ہے دنیا دے اندر میں حفاظت کرے ساں تے آخرت دے اندر بھی ان دی حفاظت کرے ساں اور جنہاں نے پیغمبر دی گال من کی دی اللہ پاک نے کی ہو جے حفاظت کی تھی جتھاں کر کوئی شے محفوظ نہیں رہ سکی لیکن پیغمبر دے آنکھیں دوتے جڑے لکیر دے اندر بہن والن ہنا دے متھے دوتے پہ پسینہ آیا ہویا بھی اتنی ہوا بھی نہیں گئی جڑا متھے دا پسینہ سکاوے چاہے اللہ حفاظت ہی فرمائے وہ جی میں چاہے وہ کر سکتے وہ رب نہیں جائیں رب نے جلے سارے انسانہ جواب لیتا عبد المطلب نے جواب لے لیتا بس اے جانے تے ایدہ مالک جانے میں کچھ نہیں کر سکتا میں اٹھے دا مالک گھن کے بیندہ پیاں باقی ہو جانے اللہ نے فرمایا میں ہوں کہیں بڑی مخلوق کنے کم نہیں گرنا تو انہیں ابابیلیں کنے کم گھن کی دا ہاتھیں کنے کم گھنے اچھا ہونا ہاتھیں دے اندر ہونا دی بغاوت پیدا فرماوے اچھا کر سکتا ہے جو چاہے لیکن اللہ نے فرمایا میں کہیں بڑی مخلوق نے کم نہیں گھندا متن کوئی آکھے سب کچھ میرے قبضہ و قدرت دے اندر ہے اے وسائل نسواب نا کچھ شے کانی جڑے ویلے میری مدد آونجے بل چھوٹی جی مخلوق بھی فتح یاب ہو میں دیئے میری مدد نہ آوے تو بل بہو کچھ سرمائے وسائل اسباب سب ختم تھی صحابہ کرام دے رضوان اللہ اجمعین دے دل دے اندر خیال آیا جو اسد ہوں ڈھیر ہیں جنگ بدر دے اندر تھوڑے جہاں سے تے اساں کامیاب تھی گئے ہیں ہون تا ڈھیر ہی سے تے اساں ہی میں کٹ کے رکھ دے سوں سارے مقابلے کون آ دے تو صحابہ اللہ کو بڑے پیارے ہیں صحابہ اللہ کو بڑے پیارے ہیں بہت بڑے پیارے ہیں یہ پیار تہے جو قسمہ چاہتے ہیں بیٹھے والعادیات صبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقا جڑے گھوڑے تے میرے محبوب دے شگرد بیٹھن میں کو ہنے گھوڑے دے ٹاپے دی قسمیں تے جلے اے ٹور دن تے چنگارا اٹھ دن میں کو ہنے چنگارے دی قسم میں کو ہنے دے گرد غبار دی قسم اور جنہ دے گرد غبار دی اور ٹاپے دے نال سمبا دے نال لگیا ہویا انہاں چنگارے دی اللہ قسم کھا دے سوارے دی کیا شان بل جڑے سوارن انہاں دی کیا شان ہو سی لہذا اللہ